والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم اتل ما اوحي اليك من الكتاب کوئی نہیں آ جائیں گے انشاءاللہ کتنی جاندے حضرات جڑے ساتھی بار سین بچ پھر رہنے انہوں دی خدمت دے اندر گزارش ہے کہ تشریف لے کے آؤ اس بات دے اندر کوئی شک نہیں کہ مہمان بڑی دوروں تشریف لے کے آئے اور انہوں نے بہت ہی خوبصورت انداز نال قرآن پڑھیا لیکن اتنی ہی سنجیدگی اتنا ہی قرآن دا ادب اتنا ہی قرآن پاک نو سنن دا اور سمجھن دا شوق ساڑھے وچ نظر آنا چاہیے اے ٹھٹھے مذاق قرآن دی محفل دے اندر نس پاج ادھر جا ادھر جا ایک ہی تماشی تو بہرحال میں شکر گزار ہاں تسا احباب دا بالخصوص کہ تسی قرآن دے ماہران دی زبان دے وچوں قرآن سن کے تے اس بعد دیسی جا خطاب سنن واسطے بہ گئے بہرحال اے دیکھو نا جی استاد ہی ہوندے نے پھر میں انشاءاللہ الرحمن مختصر وقت دے اندر بڑے ہی سادہ انداز دے نال چند باتاں تسا احباب دے گوش و گزار کرنی چاہ رہے ہیں نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ کہ کل قیامت والا دن ہوئے گا نا جس دن اور ہر بندہ تنہائی دا شکار ہوئے گا 50,000 سال دا ایک دن ہوئے گا اس دن اللہ ذوالجلال قرآن دے ماہر نو فرشتیاں دا ساتھ عطا فرما دیں گے جڑا قرآن پاک نو بڑی مہارت دے نال پڑھنے والا انہوں کل قیامت والے دن فرشتیاں دا ساتھ ملے گا لیکن قرآن دی میں عظمت تو قربان جاواں جڑے ساڑھے جیسے لوگ نے اور جڑے قرآن نو مہارت دے نال نہیں پڑھ سکتے ویسے میں سوچ رہا سی بھی یہ نا مصریاں دے 2-3 چکر لگ گئے نا تے سانو ادھی کو عربی آ جائے گی جی میں اسی ماشاءاللہ داد دے رہے سانو انہوں نے عربی دے وچ کافی ساری تے اسی سکھ لی آج جی تو بہرحال میں تو انہیں گل سناوا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کول ایک دیہاتی آدمی آیا اور آکے کہن لگیا جی میں وڈیرا ہو گیا عمر دا اور میں بات نو یاد نہیں رکھ سکتا قرآن کریم نو میں یاد نہیں رکھ سکتا اسی تے اللہ دا شکر ادا کریے کہ قرآن پاک دے نسخے ساڑھے کول موجود نے اس وقت تے لکھیا قرآن ملدا ہی نہیں سی کتوں کہندہ ہے میرا ذہنی طور تے میں کمزور ہو گیا اور میں نو قرآن یاد نہیں رہندا میں بھول جانا زبان موٹی ہو گئی ہے لفظاں دی ادائیگی نہیں ہوندی صحیح تسی کوئی مینو ایسے کلمات سکھا دو جڑے قرآن دا بدل ہون
قرآن کریم فرقان حمید دا بدل ہون اور مینوں پڑھنے اور یاد کرنے بڑے آسان ہوں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، پھر تو پڑھیا کر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ اے 5 کلمات۔ وہ کہنے لگیا جی ایک منٹ ٹھہر جاؤ، مینوں ذرا پڑھ لین دے۔ انہیں اس طرح نہ اپنی انگلیاں تے سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ اے مٹھی بند کر لی۔ تے ہے سی دیہاتی تے تو انہوں پتہ ہے دیہاتی تھوڑے جے دلیر ہوندے چکن چکن تو بغیر ہی گل کر دیں۔ انہیں کہا جی اے تے جڑے کلمات نے اے تے اللہ واسطے نے، انہاں دے اندر تے اللہ وحدہ لا شریک دی تسبیح و تحمید تمجید تے کلمات نے، میرے واسطے کی ہے؟ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، اچھا جے تینوں اپنے واسطے کچھ چاہیے تے پھر تو ایک کلمات پڑھیا کر، اللہم اغفر لی ورحمنی وحدینی وعافنی ورزقنی۔ وہ کہندہ ہے جی ایک منٹ ٹھہر جاؤ، جلدی نہ کرے جی مینوں ذرا دہرا لین دے۔ انہیں پھر اپنی انگلیاں تے اسی طرح گننا شروع کر دیا، اللہم اغفر لی ورحمنی وحدینی وعافنی ورزقنی۔ ایک کلمات پڑھدا پڑھدا تے اٹھ کے کھڑا ہو گیا اور چہرہ ادا چمکن لگ پیا بڑی خوشی دے نال کہ میں قرآن پڑھ نہیں سی سکتا، چلو مینوں قرآن دا بدل مل گیا اور ایک کلمات میرے واسطے پڑھنے بڑے آسان نے۔ تے او اس طرح کلمات نو پڑھدا ہویا جا رہے ہیں۔ کونین دے تاجدار نے فرمایا، آمینہ دے لال نے فرمایا، صحابہ اس بزرگ دی طرف دیکھو، اس بابے دی طرف دیکھو، خالی ہاتھ آیا سی لیکن فیوز و برکات دیاں جھولیاں بھر کے نال لے کے جا رہے ہیں، خزانے بھر کے لے کے جا رہے ہیں، خزانے، اور خزانے دینال جھولیاں فل بٹا فل کر کے لے کے جا رہے ہیں۔ میرے بھائیوں، جڑے کلمات قرآن دا بدل سن، قرآن نہیں، قرآن دے بدل دے طور تے جڑے کلمات دسے گئے نے، او پڑھن دے نال بندیاں دیاں چولیاں پر جاندیاں نے خزانیاں نال، تے جڑے لوگ قرآن نو پڑھن والے نے انہاں دی عظمت دے کیا کہنا، جڑے قرآن دی تلاوت کرن والے نے اور قرآن پاک نو پڑھن والے نے انہاں دی عظمت دے کیا کہنے۔ آئیے میں ذرا ایک مثال بیان کرنی چاہ رہے ہیں۔ ایک کوئی معمولی بات نہیں کہ قرآن پاک پڑھیا جائے اور اسی سبحان اللہ اور واہ واہ کر کے چلے جائیے اور پیسیاں دیئے گڈیاں نچھاور کریے اور اسی اس چیز نو ایک اپنی عادت یا رسم دے طور تے رب ذوالجلال دی قسم لوگو، اس قرآن دی خاطر جنہ لوگاں نے اس قرآن دے نال محبتاں پائیاں نے اور پھر جنہ نو نتائج بھگتنے پینے، آئیے ذرا میں مختصر وقت دے اندر ایک دو باتاں عرض کرنی چاہ رہے ہیں۔ امام اہل سنت جناب امام احمد بن حنبل، سارے مل کے کہو رحمت اللہ تعالی علیہ، جناب امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ، اللہ ذوالجلال دے قرآن دی خاطر گرفتار کیتا گیا، جناب امام صاحب نو ماریا گیا، ظلم دے پہاڑ توڑے گئے، اتنا ماریا گیا کہ الفاظ دے اندر بیان نہیں کیتا جا سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن پکڑ دے حکمران نے مجمع لگا لیا چوک دے اندر، بات ذرا بڑی محبت دے نال سننے والی، چوک دے اندر مجمع لگایا، اپنے سپاہیاں نو بلا لیا، وہ جناب نیزے اور تلواراں لے کے کھڑے نے۔ پھر امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ نو بلایا گیا، خود بھی اس مجمع دے اندر آ گیا تے کہنے لگیا، اوے
احمد بن حنبل، اے امام احمد بن حنبل، اے دیکھ کتنے علماء دی جماعت، کتنے صاحبان جبہ کبہ و دستار، یہ سارے اس بات دا اقرار کر رہے ہیں کہ قرآن اللہ دا کلام نہیں بلکہ اللہ ذوالجلال دی مخلوق ہے، قرآن اللہ دی مخلوق۔ اے صاحب علم بھی اس بات نو من دے، میں بھی اس بات نو مننا، تو کلہ ہی آگے ہیں، تو کلہ ہی ایک پاسے۔ اللہ اکبر، ساری دنیا تے غلط نہیں ہو سکتی جی میں اسی کہنے آ، سارا جہان تے غلط نہیں ہو سکتا، کوئی نہ کوئی تے دال وچ کالا ہوئے گا۔ وہ وقت دا حکمران بھی یہ بات کہن لگے آ، اے امام احمد بن حنبل، ساری دنیا تے غلط نہیں ہو سکتی، تو بھی انہاں دی بات کیوں نہیں مندا؟ اے بھی تے علم والے، اے بھی تے فہم و فراست والے، انہوں بھی اللہ ذوالجلال نے قرآن دا شعور عطا فرمایا، تے میں قربان جاواں امام دی فہم و فراست تے قرآن دے نال محبت اور لگاؤ تے کی ارشاد فرمان لگے، فرمان دے نے اعتونی بشیء من کتاب اللہ او سنت من رسول اللہ۔ او وقت دے حکمران، اگر مینوں قائل کرنا چاہنا ہے پھر مینوں نیزے دکھام دی لوڑ نہیں، تلواراں دکھام دی لوڑ نہیں، اپنا روب اور دبدبا دکھام دی لوڑ نہیں، نہ میں کسے دے جناب جبے نو دیکھا، نہ دستار نو دیکھا، نہ ٹوپی نو دیکھا، نہ سندہ نو دیکھا۔ اللہ اکبر کبیرہ، اگر مینوں منوانا چاہ رہے ہیں، اگر مینوں قائل کرنا چاہ رہے ہیں پھر اعتونی بشیء من کتاب اللہ، اللہ دی کتاب دے وچوں کچھ لے گیا، اللہ دی کتاب دے وچوں کچھ پیش کر، یا آمینہ دے لال دے فرمان نو پیش کر۔ اللہ اکبر کبیرہ، کوئی پرواہ نہیں مینوں لوگاں دی، اگر رب دا قرآن آ گیا بغیر کسے ہیل و حجت تو میں تیری بات من لواں گا۔ وہ کیڑا امام ہے جڑا یہ بات کر رہے آئے، دنیا دے کسے عام مولوی صاحب دی، علامہ صاحب دی، مفتی صاحب دی بات نہیں کر رہے آ، کائنات دا اتنا بڑا امام اور محدث۔ اللہ اکبر کبیرہ، سانو تے قرآن ملے ہے نا مفت دے اندر۔ اللہ اکبر، تاں ساڑی حالت ہو جی ہے کسی میلے دا سما بنا دینے آ۔ ذرا دیکھ بقی بن مخلد رحمت اللہ علیہ دی طرف، اللہ دے قرآن دا علم حاصل کرنے واسطے، دین دا فہم حاصل کرنے واسطے 4 بر اعظم دا سفر طے کیتا ہے، پیدل 4 بر اعظم۔ اللہ اکبر کبیرہ، اوہ کون ہے اس دنیا دے اندر کہ جدی ایسی مثال پیش کیتی جائے، 4 بر اعظم دا سفر طے کر دے، اندلس دے وچوں چلے اور جناب جس وقت پہنچے بغداد دے اندر، اس پتہ لگیا کہ امام صاحب نو گرفتار کر لیا گیا ہے، کوئی بھی بندہ امام صاحب نے نال ملاقات نہیں کر سکدا، ملاقات دے اوپر سخت پابندی، سخت پیرے لگ گئے۔ وہ کھڑیاں دے اندر رہن والے آ، انہیں اپنے ہتھاں نو اٹھا لیا، اے پروردگار عالم جی میں تیرے دین دا شوق لے کے آیا، تیرے قرآن دا شوق لے کے آیا، اللہ میں دین دا علم حاصل کرنا چاہ رہا، بڑے لمبے سفر میں طے کر کے آیا۔ اللہ اکبر، اے عرشاں والے آ، کوئی میرے واسطے اسباب پیدا فرما دے۔ حضرات ذرا توجہ کرنا، پھر ایک بندے نے کہہ دیتا بکینو بکی، امام صاحب دے نال کوئی بندہ مل نہیں سکدا، ملاقات نہیں کر سکدا ہے، میں اپنا وقت ضائع نہ کر۔ اللہ اکبر کبیرہ، کہنے لگے ہوئے لوگوں کوئی تے سبیل، کوئی تے رستہ، اللہ اکبر کوئی تے کوئی چارہ دسو۔ ایک بندہ کہندا بکی میں دیکھے آئے ایک گروہ ہے جڑے امام صاحب دے کول چلے جاندے نے، انہوں نے کوئی روک دا نہیں، وہ اے جڑے منگن والے فقیر نے نا، اے منگ دے مونگ دے اتھے چلے جاندے، انہوں نے کوئی روک دا نہیں۔ اللہ اکبر، باقی کوئی بندہ ملاقات نہیں کر سکدا۔ وہ کھڑیاں والے آ، اے نہیں سوچیا کہ میں اتنی عزت والا، اتنے بڑے مقام والا، اتنے بڑے خاندان دے نال تعلق رکھنے والا، لوگ میں نو کی کہن گے، لوگ میرے نال جناب کے ہو جا معاملہ کرن گے، نہیں ایسی کوئی بات نہیں۔ اسے وقت ہی اپنے لباس نو اتاریا، فقیراں والا لباس پالیا،
لیا، فقیراں والا لباس پا لیا، اللہ اکبر کبیرہ، اور کشکول ہاتھ دے اندر پکڑے آئے، صداواں لگاندے ہوئے جا رہے نے، شیئا للہ شیئا للہ، ہے کوئی اللہ دے نام دا دین والا، ہے کوئی اللہ دے نام دا دین والا، اللہ اکبر کبیرہ۔ آ میں دعوت دینی چاہ رہے ہیں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، ایک باری اونچی کہو، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، پیغام اعلانو پیغام اعلانو جنہاں سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ اللہ دے دین دا علم حاصل کرنے واسطے فقیر بن کے کدے کول جا رہے نے؟ امام احمد بن حنبل دے کول، جس امام نے کیا ہے وقت دے حکمران نو اگر مینوں قائل کرنا چاہ رہے ہیں تے اللہ دے قرآن دے وچوں کوئی آیت پیش کر، اللہ اکبر کبیرہ۔ تے کہنے لگیا امام احمد بن حنبل تیری اتنی ہمت اور اتنی جرت، وقت دے حکمران نو اس طرح دیدہ دلیری دے نال جواب دے رہے آئے، اے امام پھر کوڑے کھان واسطے تیار ہو جا، کوڑے کھان واسطے تیار ہو جا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، او کھڑیاں والیا، رب دے قرآن دے نام دیاں کمائیاں کرنیاں بڑیاں آسان نے، لیکن اللہ دے قرآن دی خاطر بس برسر بازار کوڑے کھانے بڑے مشکل نے، مارا کھانیاں بڑیاں مشکل نے۔ امام احمد بن حنبل نو لٹا لیا گیا ہے، چوک دے اندر لٹا لیا گیا، کی دی خاطر؟ دنیا داری دی خاطر نہیں، عہدیاں دی خاطر نہیں، دولت دی خاطر نہیں، مقام اور منصب دی خاطر نہیں، سیاست بازی دی خاطر نہیں، اللہ ذوالجلال دے قرآن دی خاطر، قرآن دی خاطر، قرآن دی خاطر۔ اتنی عظمت والا قرآن، اتنے مقام والا قرآن، اللہ اکبر کبیرہ۔ حضرات میں اس قرآن دی بات کر رہے ہیں کہ جس وقت قیامت دا دن ہوئے گا، جنتی لوگ جنت دے اندر چلے جان گے، انہاں دے سارے عمل جنتوں باہر رہ جان گے، نمازاں، روزے، حج، زکات، کیونکہ جنت دے اندر نماز نہیں، جنت دے اندر حج نہیں، جنت دے اندر جہاد نہیں، جنت دے اندر زکات نہیں، سارے ہی اعمال جناب باہر رہ جان گے۔ لیکن قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن جنت دے اندر بھی بندے دے نال جائے گا، جنت دے اندر بھی بندے دے نال جائے گا۔ آسمان تو آواز آئے گی، اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا۔ اے قرآن دے کاری پڑھدا جا تے چڑھدا جا، پڑھدا جا تے چڑھدا جا، اللہ اکبر۔ جتے تیری تلاوت مکے گی اوتے تیرا مقام ہوئے گا، اللہ اکبر۔ اوے میرے مسلمان بھائیو، قرآن دی عظمت دے کیا کہنے، کیڑی کیڑی بات بیان کراں، اللہ اکبر۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اس قیامت والے دن دی شدت اور جناب اتنی سختی اور اتنی ہیبت ہوئے گی، یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ۔ ہر بندہ دوسرے تو دور جائے گا، اپنے دوستاں تو دور جائے گا، اپنے والدین تو دور جائے گا، اپنی بیوی تو دور جائے گا، اپنی اولاد تو دور جائے گا۔ کوئی بھی کسی دے قریب آن دی کوشش نہیں کرے گا۔ قیامت والے دن اتنا ہیبت ناک اور ہولناک دن ہوئے گا، اللہ اکبر کبیرہ۔ لیکن میں قرآن جاواں، جنہاں لوگاں نے قرآن حفظ کیتا ہوئے گا، جنہاں نے قرآن نو زبانی یاد کیتا ہوئے گا، وہ کل قیامت والے دن اپنے والدین نو لب دے پھر دے ہون گے۔
دور نہیں جان گے بلکہ لبدے پھر دے ہونگے انہاں دے والدین نو بلا کے عزت اور عظمت دا تاج پہنایا جائے گا اللہ اکبر دنیا دیکھے گی کہ حافظ قرآن دے والدین نے اس واسطے آئیے میں دعوت دینی چاہ رہے ہیں اس کانفرنس دا مقصد بھی یہ ہوئی ہے نا اگر آپ اسی قرآن دے حافظ نہیں بن سکے کم از کم اپنی اولاد نو قرآن دے حافظ اور قاری ضرور بنا کے جایا جے توجہ کرنا ذرا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہوں جس وقت لٹایا گیا تے پہلا کوڑا وجے آئے ایک جلاد دے ذمہ سی ایک کوڑا مارنا ہے دوسرا کوڑا دوسرے جلاد نے مارنا ہے اللہ اکبر تاکہ طاقت دے اندر فرق نہ آئے غور کرے آجے ذرا میری بات دے اوپر پہلے جلاد نے جدوں کوڑا مارے آئے امام صاحب نو لگی ہے تے آپ دی زبان دے وچوں نکلے ہے اللہ اکبر زبان دے وچوں نکلے اللہ اکبر دوسرا کوڑا وجے آئے آپ فرماندے نے اللہ حول ولا قوت الا باللہ تیسرا کوڑا وجے آئے امام دی زبان دے وچوں نکلے آئے کلئی یصیبنا الا ما کتب اللہ لنا اور چوتھا کوڑا بجے آئے امام احمد بن حنبل دی زبان دے وچوں بے ساختہ بڑی جرت دے نال نکلے آئے القرآن کلام اللہ کہو سبحان اللہ قرآن اللہ دا کلام ہے کیے قرآن اللہ دا بول دے نہیں قرآن اللہ دا کلام ہے اوے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے بھیجنے والا اس نو سونا رب رحمان ہے ہاتھ جبریل جو چٹھی رسان ہے طرف محمد کھلی الہیہ چٹھی اسمانو سرور احمد دے آئیا توجہ کرنا ذرا میری بات دے اوپر امام صاحب نو کوڑے بجے نے تے اس طرح کوڑے بجے نے ایک محدث اس مجمع دے اندر کھڑا ہے اللہ اکبر وہ کہیں دے میں اپنی نگاہاں دے نال دیکھ رہے ہیں کہ ساریاں ہڈیاں امام احمد بن حنبل دیاں ٹوٹ گئیاں جڑے کپڑے پائے سانو پھٹ گئے عجیب ایک منظر ایسا بنیا کہ میں دیکھیا خون انج نکل رہا ہے جی میں تیل نکل دا ہے کسے چیز دے ویچوں اللہ اکبر حضرات انہاں لوگاں نے قرآن دے نال محبتاں لگائیاں جنہاں نے قرآن دے نال پیار پایا اللہ اکبر کوئی معمولی باتاں نہیں اے کوئی معمولی باتاں نہیں اے صرف گفتار دے نال تعلق رکھن والیاں باتاں نہیں غور کرنا ذرا میری بات دے اوپر تے مامون فرماندے نے میں ایک اور بڑا عجیب منظر دیکھیا میں دیکھیا جس وقت کوڑے مارے جا رہے سن کوڑے مارے جا رہے سن تے امام احمد بن حنبل نے جڑی جناب تھلے اپنے سطر نو چھپان واسطے جڑا کپڑا پایا سی شلوار پائی سی وہ تھلے نو ہونا شروع ہو گئی اس طرح معلوم ہوندا سی کہ ہونے ہی انہاں دا سطر بے حجاب ہو جائے گا ہونے ہی انہاں دا سطر بے حجاب ہو جائے گا جدوں اس طرح دا منظر بنن لگے آئے وہ ایک کوڑے کھا کے جڑا بندہ پریشان نہیں ہویا جڑا بے قرار نہیں ہویا اللہ دی قسم ہے جدوں نے دیکھیا کہ کتے میرا سطر بے حجاب نہ ہو جائے وہ دے چہرے دی رنگت بدل گئی انہیں آسمان دی طرف اپنے چہرے نو اٹھا لیا اللہ اکبر تے اکھاں دے وچوں آنسواں دیاں لڑیاں جاری ہو گئیاں ہونٹاں نے حرکت کرنی شروع کر دی تھی اللہ اکبر میں دیکھیا کہ امام دے بس ہونٹ ہلن دی دیر سی انہاں دا کپڑا اپنے آپ ہی اوپر ہو گیا
اپنے آپ ہی کپڑا اوتے ہو گیا، اللہ ذل جلال دی قدرت دے نال کپڑا اوتے ہو گیا۔ اس واقعے نے مینوں ہلا کے رکھ دیتا۔ میں کہا میں ضرور امام احمد بن حنبل دے کولوں اے نسخہ پوچھنا ہے، اے بات میں ضرور پوچھنی ہے کہ انہاں نے کیڑا وظیفہ پڑھیا سی جدے نال انہاں دا کپڑا اسے وقت ہی اوپر ہو گیا، تاکہ میں بھی اپنی دعاواں دے اندر اسے وظیفے نوں پڑھیا کراں۔ توجہ کریا جے ذرا میری بات دے اوپر۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بے ہوش ہو گئے، آپ نو اٹھا کے پابند سلاسل کر دیتا گیا، جیل دے اندر جا کے ڈال دیتا گیا۔ کافی دیر بعد جس وقت امام صاحب نو ہوش آئیے نا تے اے جناب کول ہی کھڑے نے، جلدی دے نال امام صاحب دے کول چلے گئے، کہنے لگے امام صاحب جدوں تواڈے اوپر اللہ دے قرآن دی خاطر ظلم دے پہاڑ توڑے جا رہے سن، اس مجمع دے اندر میں بھی موجود سا، سارے منظر نو میں دیکھدا رہیا، اور میں دیکھے اپنی نگاہاں دے نال کہ جدوں تواڈا ستر بے حجاب ہون لگیا سی، تسی کوئی وظیفہ پڑھیا، کوئی دعا منگی، اللہ ذل جلال نے اس تواڈے ہاتھ تے حرکت نہیں سی کر سکدے، اپنے آپ ہی تواڈے کپڑے نو اوپر کر دیتا۔ اے امام احمد بن حنبل اللہ دا واسطہ جے مینوں دس دیو کہ تسی کی پڑھیا سی، کیڑے وظیفے دے نال اللہ ذل جلال دے کولوں دعا کیتی سی۔ اللہ اکبر کبیرہ۔ امام احمد بن حنبل نے جواب کی دیتا، آپ فرماندے نے میں تے کچھ نہیں پڑھیا، میں تے کوئی وظیفہ نہیں پڑھیا، کہندا جی میں تواڈے ہونٹاں نو ہلدیاں ہویا خود دیکھے آئے، ہونٹاں دی حرکت میں خود دیکھی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ امام احمد بن حنبل فرماندے نے میرے بھائی میں پڑھیا تے کچھ نہیں، لیکن جدوں مینوں احساس ہویا کہ شاید دنیا دے سامنے میرا ستر بے حجاب ہو جائے گا، میں پھر اپنے رب دی طرف اپنے چہرے نو اٹھایا، اے عرشاں والیا تو دیکھ ہی رہے نا، اے پروردگار عالم جی اے سارے ظلم دے پہاڑ صرف تیری خاطر میرے تے ڈھائے جا رہے نے، اللہ تیرے قرآن دی خاطر میں سارے جبر نو برداشت کرنے واسطے تیار ہاں، میرا انگ انگ الگ ہو جائے مینوں بالکل گوارا ہے، لیکن اے میرے پروردگار عالم جی آج دنیا دے سامنے میں بے حجاب ہو جاواں، اے میرے اللہ تیری عظمت دی قسم ہے اے مینوں گوارا نہیں، اے نہیں مینوں گوارا ہے بھی انسان، مرد عورت نہیں، مجبور مظلوم بے بس حرکت نہیں کر سکتے، لیکن ایسے عالم دے اندر بھی جان جانی تے منظور ہے، لیکن لوگاں دے سامنے بے حجاب ہونا برداشت نہیں۔ اللہ اکبر۔ اوہ میرے مسلمان بھائی پھر تیری غیرت کدھر چلی گئی، وہ تیرے ایمان نو کی بن گیا؟ اللہ اکبر۔ آج تیری بہن اور تیری بیٹی اور تیری ماں آج بازاراں دے اندر اس طرح بے حجاب ہو کے پھر دیاں نے کہ کوئی تمیز ہی باقی نہ رہی، کوئی چیز ہی پوشیدہ نہ رہی۔ اللہ اکبر۔ بائے ناکامی متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا۔ اوہ مینوں دسو ذرا ایمانداری دے نال آج تو کوئی 5-7 سال پہلے جتنے مرضی لوگ مجبور سن، جتنے مرضی لوگ اللہ ذل جلال دے باغی اور نافرمان سن، لیکن اتنی دلیری دے نال کلمے کوئی بھی نہیں سی بول سکدا کہ میرا جسم میری مرضی، لیکن ہونتے کلچر دا حصہ بن گیا۔ اللہ اکبر کبیرہ۔ آج اسی ساڑھے کاروبار اتنی دیر تک چل دے نہیں جتنی دیر تک ایک عورت دی نیم اریاں جناب تصویر سائن بورڈ دے اوپر لگ نہ جائے، اسی عورت دو نیم برہنہ کر کے او دا مل وٹیا، او دیاں بولیاں لگائیاں۔ اللہ اکبر کبیرہ۔ ساڑھے وچوں حیا ختم ہو گئی، نتیجہ کی نکلیا کہ پھر ظاہر جیسے درندے پیدا ہوئے جنہوں نے اسلام آباد دے اندر
نور مقدم جیسی بیٹی دے ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیتے، تیری تہذیب نے بربادی پیدا کر دی تھی، تیری تہذیب نے اس معاشرے دے اندر درندے پیدا کر دیتے، انسانیت ختم ہو گئی۔ اللہ اکبر کبیرہ، جبکہ میری تہذیب اور میرا دین اور میرا اسلام، اللہ دی قسم میں قرآن ایسی غیرت والا سی کہ ایک بیٹی دی آواز تے عرب دے وچوں چلے محمد ابن قاسم، اللہ اکبر کبیرہ، صحراواں اور جناب دریاواں اور سمندراں دیاں لہرانوں چیر دا ہویا، بڑے بڑے طوفاناں دے نال ٹکرا جائے، ایک بہن دی آواز سن کے جڑا برداشت نہ کر سکیا، اج کی بن گیا؟ اپنی ہی بہنا، اللہ اکبر، اپنی ہی بیٹیاں، کوئی 4 سال دی عمر دے اندر چیخ رہی ہے، آسمان دے اندر شگاف ڈال رہی ہے، اللہ اکبر۔ اللہ جلال دی قسم ہے میرے مسلمان بھائیو، قرآن بڑی عظمت والا ہے، کیونکہ کلام الملوک ملوک الکلام، بادشاہاں دا کلام بھی بادشاہی ہویا کردا ہے، اینو پڑھن والے بھی عظمت والے، اللہ اکبر کبیرہ، ایدے نال پیار کرن والے بھی عظمت والے۔ لیکن اللہ دی قسم ہے قرآن صرف اس واسطے نہیں آیا، ٹھٹھے مذاق نہ کریا کر، غیر سنجیدہ نہ ہویا کر، اللہ اکبر کبیرہ۔ اس قرآن دے نال دل لگا، انہیں دلاں دی دنیا نو بدل کے رکھ دیتا۔ اللہ دی قسم ہے کونین دے تاجدار بھی اس کائنات دے اندر انقلاب لے کے آئے تھے قرآن دے ذریعے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویذکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ایک قرآن کتاب انقلاب ہے، کتاب ہدایت ہے۔ اسی اس قرآن نو کی سمجھے ہے کہ شاید تبرک والی کتاب ہے یا مردے بخشان والی کتاب ہے۔ اور ویسے نا جی ماشاءاللہ میں بھی اج تواڈے نال مصری قرآن نو سنن واسطے آیا، کتنے پیارے انداز دے نال تلاوت کرن والے ماشاءاللہ، اللہ پاک انہاں دے علم و عمر دے اندر مزید اضافے فرمائے اور قوت گویائی اور انہاں دے لہن دے اندر مزید اللہ پاک خیر و برکت اور چاشنی اور مٹھاس پیدا فرمائے۔ آپاں سارے رل کے ایک دعا کریے، اللہ پاک انہاں نو داڑیاں رکھن دی توفیق عطا فرمائے۔ کہہ دے واہ، یہ دعا کرن جتے کوئی کوئی گل نہیں، پابندی ہے میں ہوندی ہے، کئی ہوندے بھی نہیں۔ ذرا توجہ کرنا میری بات دے اوپر، استاد محترم کہندے نے پابندی ہے، غور کرنا ذرا میری بات دے اوپر۔ داڑیاں رکھن تے پابندی، اج قرآن پڑھن تے پابندی، نماز پڑھن تے پابندی، حجاب کرن تے پابندی، پردے کرن تے پابندی، اللہ اکبر۔ تے ایسے عالم دے اندر ہی تے محبتاں دا پتہ لگدا ہے، ایسے معاشرے دے اندر ہی تے وفاواں دا پتہ لگدا ہے، اللہ اکبر۔ حضرات ذرا توجہ کرنا، میں اپنی بات نو ختم کرن لگے ہاں۔ جڑے محبتاں والے لوگ ہون، جڑے محبتاں والے لوگ ہون، انہاں دی اخیر بھی اچھی ہو جایا کر دیئے۔ اللہ اکبر کبیرہ، میں نو بات یاد آ رہی ہے تے قرآن دی بات ہے نا۔ امام ابو زرع راضی رحمت اللہ علیہ صرف قرآن ہی نہیں، نبی کریم علیہ السلام دیاں 7 لاکھ حدیثاں زبانی یاد سے، 7 لاکھ حدیثاں زبانی۔ یہ تقریب بخاری ہو رہی ہے نا آج کل، امام بخاری رحمت اللہ علیہ دے ذکر ہو رہے، 9 سال دی عمر دے اندر 11 سال دی عمر دے اندر 70,000 حدیثاں زبانی یاد کر لئیاں سن۔ ساڑھے تے بچیاں نو نماز نہیں ہوندی، ساڑھے تے اپنی عمر 60 سال ہو گئی ہے، نماز پڑھنی نہیں ہوندی، نماز جنازہ نہیں اسی پڑھ سکتے۔ 70,000 حدیثاں چھوٹی عمر دے اندر ہی زبانی یاد کر۔ کیسے وہ والدین سن عظمت والے، جنہوں نے اللہ نے اتنی عظیم اولاداں عطا فرمائیاں۔ امام ابو زرع راضی رحمت اللہ علیہ دا شاگرد ایک دن کہنے لگے لوگاں دے سامنے، او لوگو اگر میرے شیخ نو 1 لاکھ حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق۔
میری بیوی نو طلاق، وہ آ گئے لوگ کہنے لگے استاد جی شیخ محترم وہ تواڈے شاگرد نے تے اللہ دے بندے نے طلاق ہی معلق کر چھڑی ہے، انہیں کہا کہ اگر میرے استاد جی نو 1,00,000 حدیث زبانی یاد نہ ہوئے تے میری بیوی نو طلاق ہے، تسی دسو تانوں 1,00,000 حدیث یاد ہے کہ نہیں یاد؟ تے آپ مسکرا کے فرمان لگے مینوں 1,00,000 حدیث انج یاد ہے جویں تواڈے وچوں کسے نو سورت اخلاص زبانی یاد ہے، قل ہو اللہ احد زبانی یاد۔ اتنے محبت والے لوگ اور اتنے دین دے نال پیار کرنے والے اور مر مٹن والے اور اپنی زندگی دا مقصد اور مشن بنان والے، ایک قرآن پاک کوئی معمولی کتاب ہے؟ اور پھر امام صاحب میں گل مکان لگیا جے اپنی امام ابو زرع رازی رحمت اللہ علیہ دا جس وقت آخری وقت آیا نا جی اللہ اکبر تے بڑے بڑے محدثین انہاں دے شاگرد ابو حاتم الرازی جیسے کول بیٹھے نے تے امام صاحب بے ہوش نے، آخری وقت ہے تے شاگرد پریشان ہو گئے کہ استاد جی نو تے چاہیے کہ کلمہ پڑھن، آخری وقت کلمہ پڑھنا چاہیے لیکن یہ تے پڑھ نہیں رہے، بڑے پریشان، لیکن ہمت نہیں پہ رہی کہ استاد محترم نے انی بھی گل کر سکن۔ موت دا وقت ہے، قلبہ افلاس میں دولت کے کاشانے میں موت، قلبہ افلاس میں دولت کے کاشانے میں موت، گلشن میں شہر میں کلزم میں ویرانے میں موت، موت ہے ہنگامہ یارا کلزم خاموش میں، ڈوب جاتے ہیں سفینے موت کی آغوش میں، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، مکی ہو گئے لا مکان کیسے کیسے، زمین کھا گئی آسماں کیسے کیسے، جگہ دل لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ میرے بھائیوں امام صاحب تے کہنے لگے پھر اپنا حدیث معاذ پڑھی ہے، سند دے نال حدیث پڑھنی شروع کر دیتی، ادھ وچوں چھڑ دیتی تاکہ امام صاحب نو اس طرح معلوم ہوئے کہ جویں انہاں نو اگے آ نہیں رہی، ایک نے پڑھی دوسرے نے پڑھی، امام صاحب نے دیکھے نا کوئی حدیث نہیں پڑھی جا رہی، حدیث نہیں مکمل پڑھی جا رہی، جدو اتنی بات سنیے آخری وقت ہے، آخری سانے، او میرے مسلمان بھائیو گل واوا تے مکدی نہیں، گل جناب کھٹے مذاقاں تے مکدی نہیں، اللہ دی قسم ہے میرا رب دل دیکھدا ہے، دل دکھاؤ، اللہ ذوالجلال نو شکل و صورت نہ دکھاؤ، میرے اللہ ذوالجلال نو دل دکھاؤ کہ دے اندر کدی محبت ہے، اے دے اندر کدا تعلق ہے، اے دے اندر کدی رضا ہے، اے دے اندر تسی رکھ دے کیو، ہر چیز نو وہ جاندا ہے، یعلم خائنۃ الاعین وما تخفی الصدور، اس واسطے دوہرا معیار نہیں، دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم ہو جا یا سنگ ہو جا۔ امام صاحب نے جدوں اے دیکھیا کہ انہاں دے کولوں حدیث نہیں پڑھی جا رہی، آخری ساواں چل رہیاں نے، اس وقت بندے نو اپنی ہوش نہیں ہوندی، ایسے عالم دے اندر بھی او اللہ دا ولی، او قرآن دا فہم رکھن والا، او پیغمبر دیاں حدیثاں دا حافظ، حافظ القرآن اور حافظ الحدیث اور رب دا دوست، ایسے عالم دے اندر تڑپ اٹھیا اور اشارہ کر کے اپنے شاگرداں نو فرمان لگے مینوں اٹھا کے بٹھا دو۔ شاگرداں نے سہارے دے نال جلدی دے نال اٹھا کے بٹھا دیتا، پھر امام صاحب دے کولوں بولے آنی جا رہا، اپنی پوری قوت دے نال، پوری طاقت دے نال، پورے جلال دے نال، پھر پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دی حدیث نو پڑھن لگے کہ تواڈے کول حدیث نہیں پڑھی جا رہی۔ حدثنا بندار، حدثنا ابو عاصم، حدثنا عبد الحمید بن جعفر، عن صالح بن ابی عریب، عن کثیر ابن مرہ، عن معاذ بن جبل قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامہ لا الہ الا اللہ۔ انی گل کہی ہے تے امام صاحب نو موت آ گئی، لا الہ الا اللہ پڑھے تے موت آ گئی، اور سرکار مدینہ نے کی فرمایا من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔
اللہ پاک انہوں اللہ کو دعا کرو اللہ پاک ساڈا بھی خاتمہ توحید تے فرما دو. اونچی آمین کہہ دیو. تے پھر آئیے میں اپنی بات میں تے ختم کراں. لاہور بھی جلسہ شروع ہے انشاءاللہ الرحمن اتھے بھی حاضری ہو جائے گی. مسلمان دا کم نہیں نہ مننے, مسلمان دا کم نہیں نہ مننے, جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی راہ راست تے ہر انسان ہو جائے. کنہ نبی کریم نے زور لایا, کنہ نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے پر اسے پاسے دی ہمیشہ ہی جت ہم دی, اس پاسے دی ہمیشہ ہی جت ہم دی جس پاسے دے ول رحمان ہو جائے. جے نبی محمد نہیں بگڑی سوار سکدا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا نبی لیک وچ میک نہ مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالاں دا ڈوبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈوبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا. جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے جے کوئی گندے عقیدے دی نہیں ہوتے مشرک شرک دی کند سوار لے گا. پھر کوئی مجاہد توحید دا علم پھڑ کے کوئی مواحد توحید دا علم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیک وچ میک نہیں مار سکدا. اور بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما. بڑھا باپ شعیب تے پوت کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں اوے دسو نہیں سی شعیب دا دل کردا ذرا سوچو نہیں سی شعیب دا جی کردا چکے لذتاں ایس بہار دیاں والا نہیں سی شعیب دا جی کردا چکے لذتاں ایس بہار دیاں پر اونوں کون پوچھے تو کی کرنا اونوں کون پوچھے تو کی کرنے اتے مرضیاں مالک مختار دیاں دراصل عقیدے دیاں کچیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں. ابراہیم جے گودی چوں ٹر جاوے انہوں روک نہیں شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے. ذرا سارے پھر اپنے عقیدے دا اظہار کر کے اونچی آواز نال دسو کوئی لیکھاں وچ میک مار سکدا اے ہے میرے رب دی ذات اللہ سچا اللہ دا قرآن سچا اللہ دا حبیب سچا. اللہ کو دعا ہے کہ اللہ سانو بھی سچائی والی زندگی نصیب فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین.